صاحب سے میں گزارش کروں گا کہ وہ ہمیں عبدالغنی شاہ صاحب کی طرز میں قرآن سنائیں گے انشاءاللہ 2 گھنٹے انشاءاللہ. بسم اللہ الرحمن الرحیم. شہر رمضان الذی انزل فیہ القرآن وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. نہیں ہو قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سرح پر شہانہ ملا ہے. مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے 2 جہاں کا خزانہ ملا ہے. میں پوچھنا وا فلک دے تارے نو لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو. چمک چمک کے رات دی بڑے زینت جگ جگ کے تھلے کی چاک دے ہو. منو اگو فلک دے تاریاں کیا ساڑی واہ نہ کوئی پیش جام دیئے. چھاڑ کے فلک جامعہ مسجد محبود چ آ بئیے جتو آواز قرآن دی آم دیئے. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گانے بخش رانے بخش لانے پال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے. میں مبارکباد پیش کروں گا حضرت حافظ حامد صاحب حافظہ اللہ جنہوں نے الحمدللہ نماز تراویح کے اندر قرآن مکمل سنایا ہے. اور انہوں نے والد محترم میرے بھی وہ بزرگ نے، انہوں دی والدہ محترمہ میری بھی ماں نے. میں دونوں مبارکباد پیش کراں گا کہ کتنے خوش نصیب والدین نے کہ جنہ دے بیٹے نے تراویحاں دے اندر قرآن پاک مکمل سنایا ہے. اور حافظ احمد صاحب دے دونوں بھائی شیخ بلال صاحب شیخ حافظ عاطف صاحب اور پورے انہاں دے اہل خانہ انتہائی خوش نصیب نے کہ الحمدللہ اللہ پاک نے دنیا دے مال نامی نوازے ہے اور دین دی دولت نامی اللہ پاک نے اس کارنوں مالا مال کیتا ہے. تو اللہ تعالیٰ اس کارنوں اس طرح ہی آباد رکھے. شاد اور پتر بھائیو تھلے ہوئے انہوں پھڑ کے تھلے با بے تھلے. اللہ اس گھر دے اندر اپنیاں رحمتاں برکتاں دے ڈیرے صدا رکھے اور قیامت تک اللہ اس گھر نو ہر قسم دے شر کولو
حاسدین دے حسد کو اللہ محفوظ فرمائے. اچھی کہہ دو آمین. اگوں انہاں دی جڑی اولاد ہے، حافظ عاطف صاحب دا بیٹا ہے عبداللہ بڑا پیارا ہے، اس طرح شیخ بلال صاحب دے بیٹے نے، اس طرح بھائی حامد صاحب دے، اللہ انہاں دے بیٹیاں نو بھی اگوں قرآن دے حافظ اور دین دے عالم بنائے. دین دی ایک اپنی بہار ہے، جنہ فصلاں نو پانی نہ ملے وہ فصلاں ختم ہو جاندیاں نے، تے جنہ نسلاں نو قرآن حدیث دا پانی نہ ملے وہ نسلاں بھی ختم ہو جاندی. تو میرے ذمہ شان قرآن دا اور رمضان دا موضوع لگایا گیا ہے. قرآن دی ایک اپنی بہار ہے، قرآن دی ایک اپنی عظمت ہے، قرآن دی ایک اپنی شان ہے، قرآن دا ایک اپنا اثر ہے، قرآن دی ایک اپنی تاثیر ہے. جیڑی تاثیر اللہ پاک نے اپنے قرآن نو عطا کی تھی ہے، کائنات دے اندر وہ کسی کتاب نو عطا نہیں کی تھی. بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال میری ایک ایک بات نو دماغ دی تختی تے منقش کرنا ہے اور اپنیاں جولیاں دی زینت بنانا ہے. اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اچھی کہہ دو آمین. حضرت ابو سعید خدری کہہ دو رضی اللہ تعالی عنہ، تفسیر کبیر دے اندر امام رازی نے صحف ابراہیم و موسیٰ دے تحت اس حدیث نو آندہ ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کہ آسمان تو کنیاں کتاباں نازل ہوئیاں. نبی علیہ السلام نے فرمایا 104 کتب نازل ہوئیاں. 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے اترے اور 50 صحیفے حضرت شیش علیہ السلام تے اترے. 30 صحیفے حضرت ادریس علیہ السلام تے اترے. 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے اترے. تورات نبی موسیٰ تے اتری، انجیل نبی عیسیٰ تے اتری، زبور نبی داؤد تے اتری، قرآن میرے محبوب تے اترے. سبحان اللہ. اللہ نے 103 کتب دا محور اور مرکز نچوڑ اللہ نے اپنی قرآن کلام اللہ نو بنایا. سبحان اللہ. جنیاں صحیفے نے، جنیاں کتاباں نے، کسے کتاب نو فیصلہ بادیو اللہ نے اپنی کلام نہیں آکھیا سوائے قرآن تو، کہ اللہ نے اپنی کلام کیا ہے تے قرآن نو کیا ہے. اور جنیاں کتاباں نے دنیا صحیفے بدل گئے، پتہ ہی نہیں کدھر گئے. تورات پاکستان چ ہو رہے، انگلستان چ چلے جاؤ ادھر ہو رہے، ادھر ہندوستان چلے جاؤ ادھر ہو رہے. ہر ملک دی تورات انجیل زبور اپنی اپنی ہے، لیکن پوری دنیا دے اندر ایک قرآن دا اعزاز ہے کہ جیڑا قرآن پاکستان چے ہوئی ہندوستان چے، جیڑا ہندوستان چے ہوئی انگلستان چے، جیڑا پاکستان چے ہوئی یورپ چے ہوئی عرب ممالک چے. دنیا دی کوئی طاقت، دنیا دا کوئی بادشاہ، دنیا دا کوئی حکمران، کوئی دنیا دا وڈیرا، کوئی دنیا دا مولوی پیر قرآن پاک دی زیر نو زبر نہیں بنا سکیا، زبر نو شد نہیں کر سکیا، شد نو مد نہیں کر سکیا، مد نو جزم نہیں کر سکیا، کوئی نقطہ تھلیوں چوک کے اوپر نہیں کر سکیا، اوپر والا نقطہ کوئی نیچے نہیں کر سکیا. کائنات بدلی جا سکتی ہے، نہ رب دا قرآن بدلیا جا سکتا ہے تے نہ محمد دا فرمان بدلیا جا سکتا ہے. اس واسطے کہ قرآن اللہ دی کلام ہے. نبی علیہ السلام دی حدیث ہے، توجہ ذرا، کہ جیڑا بندہ چاہتا ہے میں اپنے رب نہ ڈائریکٹ گلاں کراں، وہ اللہ دا قرآن پڑھیا کرے، وہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں کر رہے ہیں. ہر بندہ چاہتا ہے نا
کہ میں پہلو عمران خان سی بھی میں عمران خان نال گلاں کراں بولتے نہیں اس طرح ہی ہے نا تسبیح وہ ہاتھ چ ہوندی سی 24 گھنٹے وہ جدن دی وزارت گئی ہے تسبیح بھی گئی ہے تے اگوں وہ کمینیاں نے سعودی عرب دے اندر مسجد نبوی اور روضہ رسول دے قریب جیڑی حرکت کیتی ہے کرن والی ہے کوئی پی ٹی والا بندہ بیٹھا پی ٹی آئی اے والا وہ گل میری سن رہا تو دھیان نہ سنے انہوں نبی دا روضہ عزیز ہے یا عمران خان عزیز ہے پیغمبر دی یہ توہین ہے پیغمبر دے روضے دے کول قبر پاک دے کول اس طرح اچھی اچھی بولنا نعرے مارنے اور اللہ کرم کرے سعودیہ دی حکومت ہے انہوں نے صحیح کیتا ہے انہوں نے پکڑے ہے نال 60 ہزار ریال جرمانہ کیتا ہے 5 سال دی قید کیتی ہے دیتی ہے انہاں دا علاج تے سی انہاں نوں اڑا دیتا جاندا پیغمبر دی ذات دی توہین ہے نبی دی ذات دے کول اچھی بولنا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول نبی علیہ السلام دی جتھے ذات ہوئے اوتھے اچھی بولن دی اجازت بولو دے صحیح اچھی بولن دی اجازت اللہ نے میں زندگی دے سارے اعمال تباہ و برباد کر دیاں گا جڑا نبی دی ذات دے کول اچھی بولے گا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون سونیا تیرے حجریاں دے پیچھے کھلو کے جڑے آندے نے نا اخرج علینا یا محمد آندے نے ساڈے ول نکلو اے محمد سونیا تے پاگلاں دا ٹبر ہے جڑا تینوں یا محمد کہہ کے پکارے وہ پاگل ہے رب نو تے اینی توہین بھی اپنے نبی دی وارا نہیں کھاندی چے جائے کہ نبی دے روزے دے کول کھلو کے نعرے لائے جان اور نبی دے روزے دے کول کھلو کے شور پایا جائے اوتھے اللہ نے اچھی بولن دی بھی اجازت نہیں دیتی دن رات 70 ہزار فرشتہ اس جگہ دے اتے آسمان تو اللہ دیاں رحمتاں لے کے نازل ہوتا ہے کسے فرشتے نو اچھی بولن دی اوتھے اجازت نہیں تو انسانیت دی گل کرنا ہے پیغمبر دی کتنی بڑی توہین ہے کتنی بڑی بے ادبی ہے تے جڑا نبی دا بے ادب گستاخ ہے وہ جہنم نو واصل کیتا جائے گا وہ دی سزا قتل ہے جڑا پیغمبر دی توہین کرتا ہے اللہ تعالیٰ انہاں لوگاں نو ہدایت نصیب فرمائے تو میں بات کر رہے ہیں کہ نبی دی ذات نالو اعلیٰ ذات کائنات کے اندر کسے دی ہے بولیے نبی دی بات نالو اعلیٰ بات کسے دی ہے میں دنیا دے ہزاراں عمران خان محمد دی جتیاں تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوتا میں تیری سیاست نو کی کراں جتھے نبی دی ذات آ جائے نبی دی بات آ جائے کوئی دنیا دی سیاسی پارٹی ہوئے کوئی سیاسی پارٹی پیغمبر دی ذات دا مقابلہ کر سکتی نہیں توجہ ادھر میرے وال تو میں بات کر رہا سا کہ نبی علیہ السلام بیٹھے نے حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ انہاں نے 7 ہجری چ اسلام قبول کیتا ہے تے 11 ہجری چ نبی علیہ السلام دنیا تو رحلت فرما گئے 3 سال 2 مہینے دا عرصہ حضرت ابو ہریرہ میرے پیغمبر دے نار رہے نے آپ دی رفاقت چ رہے نے تے 3 سالاں چ نا شیخ مولانا صدیق صاحب انہاں حضرت ابو ہریرہ نے 5374 حدیثاں زبانی یاد کی تھی تے نبی علیہ السلام کو ایک دن بیٹھے نے حضرت ابو ہریرہ دیاں ساریاں حدیثاں ایک کتاب سے کٹھیاں کیتیاں گئیاں نے اس کتاب کا نام ہے مسند ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ساڈی جماعت دے بہت بڑے عالم دین انہوں نے انہاں حدیثاں نو جمع کیتا ہے حضرت ابو ہریرہ دیاں ساریاں حدیثاں نو اللہ اکبر اور انہوں نے حسن درجے دی روایت آندی حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو کسے بات دی نصیحت کر دیو آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر قرآن سکھیا کر تے قرآن سکھایا کر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں قرآن پڑھاں گا
قرآن پڑھاواں گا، قرآن سکھاں گا، قرآن سکھاواں گا تے منو کی اجر ملے گا۔ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا، تیری قبر دے اتے پلانا گا، 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ دیکھو قرآن دے پڑھن پڑھان دا کنا فائدہ ہے۔ تے اسی آنے بچیاں نو قرآن پڑھاؤ، نہیں نہیں مولوی جی قرآن پڑھا کے انہوں نے مولوی بنا کے بھکھا مارنا ہے۔ صحیح گل جی آندے نے بچے نو قرآن نہیں پڑھانا، مولوی بنا کے بھکھا مارنا ہے۔ میں کیا اپنی ایمانداری نے دسو کدی کو مولوی بھکھا مردا ویکھیا جی؟ مولوی جدوں مرے گا اوور لوڈ ہو کے مرے گا، آفر کے تے مر سکتا ہے، کیوں حافظ آتف؟ ہاں جیڑا مولوی بھکھا مرے وہ مولوی نہیں۔ ہوں تو انیاں مسول چونگیاں نے، ضلع ٹیکس نے، ماشاءاللہ مولوی مسلح وچھا لیندا ہے جدوں چالیا ہوندا بھی اللہ ہور کوئی اگوں مر جائے۔ تے کئی مولوی رہندے ہی نہیں جے انہاں پنڈاں چ، اختالی بھی عارف والے دے کول اوتھے مولوی جواب دے چھڑیا آپ ہی، انہاں کہا یار اینوں تسی دودھ بھی دیندے سو، کنک بھی دیندے سو، چول بھی دیندے سو، تے جواب کیوں دیتا ہے؟ انہیں کہا جی سارا کوئی ٹھیک ہے، تھوڑے پنڈ چ 6 مہینے ہو گئے نے بندہ ہی کون نہیں مریا، تو اس واسطے میں جواب دیتا ہے۔ انہیں کہا جی اتنے بابے ہیں نے بتھیرے لگے پھرتے نے، انہاں نو آپ ہی ایک نو مار لو تاکہ تھوڑا شوق پورا ہو جائے۔ یعنی کہ علماء جڑے خطباء نے، دین دے عالم نے، اللہ انہاں دے رزق چ کمی آن دیندا، انہاں نو رزق دی تھوڑ آن دیندا نہیں۔ آئیے اپنے بچیاں نو قرآن دے حافظ بناؤ، اگر چاہتے ہو مرن تو بعد قبر کے اندر ثواب دا TCS قیامت تک جاری رہے، تیرا بچہ دنیا جو قرآن سنائے گا تے قبر تے اندر ثواب اللہ تینو عطا کرے گا۔ سبحان حضرت حافظ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبی نے تے باپ دنیا تو فوت ہو گیا تے باپ نے نبینا سمجھ کے مسیطے داخل کرا چھڑیا، چلو کوئی 2-4 قرآن دے پارے یاد کر لے، سورتاں کتے نماز پڑھا لے گا، اور باپ دی جانے بلا پہنے قرآن دا حافظ بخاری مسلم ابو داؤد سارا ہی حافظ بن جانا ہے، اور پنجاب دے بہت بڑے محدث گزرے نے۔ اگو انہاں دے شاگرد مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ، سید داؤد غزنوی رحمت اللہ علیہ، انہاں دے شاگرد حافظ محمد گودلوی رحمت اللہ علیہ، اور میرے بھائیو اتنے اکابر شیوخ انہاں دے شاگرد نے، تے باپ دنیا تو فوت ہویا ہے، خواب دے اندر باپ ملدا ہے تے آندا ہے پتر دنیا جو قرآن تو پڑھنا ہے، جنت درجے میرے ودن ڈے نے۔ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیو قرآن دی تعلیم نہ اپنے بچیاں نو آراستہ کیجئے۔ آئیے ذرا غور کیجئے نا، قرآن اللہ دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ قرآن اساں اتارے ہے، ایدی حفاظت بھی اسی کرانگے۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ جتے گل بڑی اہم ہوئے نا اتھے لفظ اِنَّا ہوندا ہے، اللہ نے اپنے پیغمبر نو حوض کوثر عطا کرنا ہے تے اللہ دے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ۔ سبحان اللہ۔ میسی اپنے نبی نو حوض کوثر عطا کر دیتا ہے۔ کوثر دا معنی ہے کثیر امت عطا کر دیتی ہے، کوثر دا معنی ہے اسی حوض کوثر عطا کر دیتا ہے، جدا پانی برف نالو ٹھنڈا، دودھ نالو چٹا، شہد نالو مٹھا ہوئے گا، جڑا بندہ ایک گھٹ پی لے گا انہوں جنت داخل ہون تک بھی پیاس نہیں لگے گی۔ اللہ سب سارے نو حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ آئیے ذرا غور کیجئے تے جس رات قرآن اتارنے اللہ فرماتے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ۔
وما ادراک ما لیلۃ القدر. اللہ فرماندے نے اسی اس رات نو قدر والی قرآن نو قدر والی رات چ نازل کیتا ہے. آئیے ذرا غور کیجئے, رات بھی قدر والی, جس رات چ قرآن آیا ہے وہ مہینہ بھی قدر والا, جس مہینے چ قرآن آیا ہے وہ بستیاں بھی قدر والیاں, جنہ بستیاں دے اندر قرآن آیا ہے میں تے کہاں گا لوگوں او ہستی بھی قدر والی جدے سینے تے قرآن آیا ہے. سبحان اللہ. ادھر میرے وال ویکھیا جے, لے نازل کرنے والا کون ہے؟ الحمدللہ رب العالمین. نازل کرنے والا رب العالمین ہے, لے کے آن والا روح الامین ہے. تے میں جنہ بستیاں چاہیا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین. او شہر ہدی للعالمین ہے تے جس ہستی دے سینے تے قرآن آیا ہے او وما ارسلناک الا رحمۃ للعالمین. سبحان اللہ. او نبی رحمت للعالمین ہے, شہر ہدی للعالمین ہے, لے کے آن والا روح الامین ہے, نازل کرنے والا رب العالمین ہے. تے قرآن خود کی ہے ان هو الا ذکر للعالمین. قرآن بذات خود ذکر للعالمین ہے. آؤ ایک اور انداز سننا ذرا قرآن دی شان. میں قربان چاہواں ایک قرآن بذات خود خیر ہے. خیر دا معنی کی ہے؟ بہتر. خیر دا معنی کی ہے؟ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم. قرآن خیر ہے, نبی دی سنت بھی خیر ہے. جس رات چ قرآن آیا ہے وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر. سبحان اللہ. رات راتاں وچوں او بولو رات راتاں وچوں خیر ہے, یعنی بہتر. میں قربان جاواں جس امت واسطے قرآن آیا ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. امت امتاں وچوں خیر ہے. خیرکم من تعلم القرآن. او لوگوں قرآن دے پڑھن والے دوویں ہی خیر نے. کی نے دوویں ہی خیر نے. خیر دا معنی بہتر ہے. اگے آئیے جس زمانے چ قرآن آیا ہے خیر القرون کرنی, وہ زمانہ زمانیاں چو بولو دے صحیح, وہ زمانہ زمانیاں چو خیر ہے. تے جڑے قرآن دی لڑی چ پروئے گئے وہ بھی خیری بن گئے. ہے ابو بکر فیصلہ بادیو قرآن نہ ملیا تے صدیق بن گیا. ہے عمر قرآن دی لڑی چ پرویا گیا فاروق بن گیا. ہے عثمان قرآن نہ ملیا تے ذوالنورین بن گیا. ہے علی قرآن نہ ملیا تے حیدر کرار بن گیا. میں قربان جاواں اے ابو ہریرہ قرآن نہ ملیا حافظ الحدیث بن جاتا ہے. عبیدہ ابن جراح قرآن نہ ملے نے تے امین الامت دی ڈگری پا گئے نے. حنظلہ قرآن نہ ملیا تے غسیل الملائکہ دا تمغہ پا گیا. خالد بن ولید قرآن نہ ملے نے سیف من سیوف اللہ دا لقب پا گئے نے. ہے عبداللہ بن عباس قرآن نہ ملیا تے مفسر قرآن بن گیا. ہے امیر حمزہ قرآن نہ ملے تے سید الشہداء دا لقب مل گیا. جڑے بلال قرآن نہ ملیا محسن مصطفیٰ بن جاتا ہے. جڑے او تو صحابی سن او قرآن نہ ملے صحابی بن گئے. تے جڑے آج قرآن نہ ملے او وہابی بن گئے. کی بن گئے؟
اچھی بولو جڑے اج قرآن نہ ملے اے قرآن دیاں ہی بہاراں نے ویکھنا تڑا تڑ لوگ بھابی ہو رہے ہیں ایک وقت تو سی بھابی ٹاویں ٹاویں سن لبنا پیندا سی بھابی کتھے ہوئے بلکہ ایک پنڈ چ اعلان کیتا حضرات ایک ضروری اعلان سنو پنڈ بھابی آیا جنہاں ویکھنا آجو یہ صحیح گل دسنا پیا سارا پنڈ کٹھا ہو گیا تے ایک بی بی بیچاری اماں وہ اتنے ہاتھ رکھیا انہیں تو دوالے پھیرے لائے ہاں ہائے اترے دن بھابی آیا بیچارہ یہ بھی بندہ ہی ہے گئے وہ دن کے میں تنہا تھا انجمن میں اب میرے راستاں اور بھی ہیں الحمدللہ پنڈاں دے پنڈ ضلعاں دے ضلع ڈویژناں دیاں ڈویژناں صوبیاں دے صوبے اہل حدیث کوئی بستی ایسی نہیں جس بستی چ کوئی اہل حدیث نہ ہوئے وہ وقت گئے کہ جدوں اسی نماز پڑھنے آندے نا اتھوں مسجد بھی تو کے جاؤ جتھے نماز پڑھی ہن معلوم تو جتھے مرضی نماز پڑھو ہن ہے کہ نہیں بولو فرق ہے کہ نہیں بولو تے صحیح آج تو 30 سال پیچھے ٹر جو کنیاں مسجداں سن فیصلہ آباد تے ہن حساب لاؤ کنیاں نے آخر بھابی ودے تے مسجداں ودیاں نے اور انشاءاللہ لوکاں نے بھابی ہونا ہی ہونا ہے مولویاں نے مسجداں وچ بیٹھ کے رونا ہی رونا ہے کہو انشاءاللہ ہاں پاکستان دے صوبے ضلع ڈویژناں سب الحمدللہ اہل حدیث نہ پڑھے نے ہن تے مکہ بھی بھریا وہابیاں نال مدینہ بھی بھریا وہابیاں نال اور جنت بھی بھرے گی وہابیاں دے نال ہی بھرے گی انشاءاللہ میرے بھائیو سب کادا کمال ہے قرآن دا اور بولو کادا کمال ہے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اللہ تھانو سارے نو قرآن حدیث دے لڑ لائے اچھی کہہ دیو جو لڑ لگیاں او تر گئیاں تے پار سلامت گئیاں جس نے روح گردانی کی تھی تے کم کی تے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناوا آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں تے گل بڑی با کمال آندے نے اللہ حنفی شافی مالکی حملی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے جیڑا چھڑ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڑی امت وچوں کیا مدینے والے آئیے ایک اور انداز قرآن دی شان سننا اے جڑا قرآن اے عظیم ہے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ قرآن عظیم ہے اچھی بولو قرآن عظیم ہے تے قرآن دے جڑے لڑ لگ گئے اووی
جنہ بستیاں چاہیا وہ بستیاں بھی عظیم نے تے جنہ قرآن نبی کو پڑھے ہے جدو نادی واری آئی تے اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. آئیے جنہ قرآن نبی کو پڑھے ہے اللہ نے انہاں دا امتحان لیا ہے تے اجر بھی انہاں نو عظیم دے دیتا ہے. ایک اور مقام سن لو نا دیتھے بھی لفظ عظیم آئے گا الذین آمنوا وحاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم. قرآن اور سنا وا جیڑے قرآن دی لڑی چ پروئے گئے وہ عظیم بن گئے. اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر وَيُقِيمُ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ. فرمایا اولئک سیرحمہم اللہ. اللہ قرآن دے بہار نہ انہ دے سینیاں نو اللہ منور فرما. اچھی کہہ دیو ان اللہ عزیز حکیم وعد اللہ المؤمنین والمؤمنات. بعض قرآن اندر جڑے او لوگ جنہاں اللہ نے وعدہ کر لیا کہا جنات تجری من تحتی الانوار ومساکین طیبتا فی جنات عدن. فرمایا لوگو جنت عدن دا وعدہ کیتا ہے کنہ نال؟ بولو بولو کنہ نال؟ پیغمبر دے صحابہ دے نال جڑے قرآن دی لڑی چ پروئے گئے. اللہ فرماندے نے اسی انہاں دے نال وعدہ کر لیا ہے ورضوان من اللہ اکبر. اللہ اکبر ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم. آئیے قرآن دا ایک اور مقام سن اتھے بھی لفظ عظیم آئے گا والسابقون الاولون. سبحان اللہ نہ کیا جائے کسی پرچانہ ہو جائے. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. تکبیر شان قرآن حضرت مولانا یوسف حضوری صاحب. آئیے ذرا قرآن وال غور کیجئے جیڑے لوگ قرآن دی لڑی چ پروئے گئے اللہ نے انہاں نو دنیا چ عظمتاں عطا کر دتیاں. انا نحن نزلنا الذکر وإنا لہ لحافظون. اسی قرآن نو اتاریا
ਇਹਦੀਆਂ ਹੀ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਅਸੀਂ ਕਰਾਂਗੇ। ਆਈਏ ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ, ਦਿੱਲੀ ਦਾ ਚੌਕ ਹੈ, ਈਸਾਈਆਂ ਦਾ ਪਾਦਰੀ ਹੈ, ਬਹੁਤ ਬੜਾ ਈਸਾਈਆਂ ਦਾ ਪਾਦਰੀ ਹੈ, ਅੰਜੀਲ ਨੂੰ ਮਸਾਲਾ ਇਸ ਕਿਸਮ ਦਾ ਚਾੜਦਾ ਹੈ, ਉਸ ਮਸਾਲੇ ਨੂੰ ਅੱਗ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। ਆਂਦਾ ਮੁਸਲਮਾਨੋ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਸਾਡਾ ਕੁਰਾਨ ਸੱਚਾ ਹੈ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਅੰਜੀਲ ਸੱਚੀ ਹੈ। ਆਜੋ ਇਸ ਮੈਦਾਨ ਚੌਕ ਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਅੱਗ ਲਾ ਲੈਨੇ ਆ, ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਕੁਰਾਨ ਸੁੱਟਦੇ ਹੋ, ਮੈਂ ਆਪਣੀ ਅੰਜੀਲ ਸੁੱਟ ਦੇਣਾ ਵਾ। ਅੰਜੀਲ ਨੂੰ ਇਹਨੇ ਮਸਾਲਾ ਇਸ ਕਿਸਮ ਦਾ ਚਾੜਿਆ, ਜਿਹੜਾ ਝੂਠਾ ਹੋਏਗਾ ਉਹਦੀ ਕਿਤਾਬ ਜਿਹੜੀ ਹੈ ਸੜ ਜਾਏਗੀ, ਜਿਹੜਾ ਸੱਚਾ ਹੋਏਗਾ ਉਹਦੀ ਕਿਤਾਬ ਬਚ ਜਾਏਗੀ। ਸ਼ਾਹ ਅब्दुल अजीज रहमतुल्लाह अलैह, शाह अब्दुल अजीज देहलवी रहमतुल्लाह अलैह जिंदा ने ते हदीस पढ़ा रहे ने, ते सारे मुसलमान इकट्ठे हो गए शाह साहब को आए, शाह जी ईसाइयां दा पादरी ना दिल्ली दे चौक च बकवास कर रहे। शाह साहब ने हदीस तो उठे ते दिल्ली दे चौक च आ गए, उन्होंने कहा 10वीं की आने? आंदा शाह जी तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, ते मैं कहना मेरी अंजील सच्ची है। इत्थे अग जला लैने आ, तुसी अपना कुरान लै आओ, मैं अपनी अंजील लै आउना वा। इत्थे अग दे अंदर तुसी कुरान सुट्टदे हो, मैं अपनी अंजील सुट देना वा। जेड़ा सच्चा होएगा ओदी किताब बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। शाह अब्दुल अजीज देहलवी अल्लाह तेरी कब्र ते करोड़ों रहमतां नाज़िल फरमाए। शाह साहब की आंदे ने अस्तूआ ने कुरान अग च सुट दई है, साडी गैरत ईमानी है गवारा नहीं करदी कि कुरान अग च वगा दई है। असी ते कुरान नू बेवुजू हाथ लाना पसंद नहीं करते, तू आने अग च सुटी है। असी कुरान नालों उच्चा बहना बर्दाश्त नहीं करते, असी कुरान वाल कंड करके चलनी बर्दाश्त नहीं करते। तू आने अग सुटना एवें नहीं होना। अंजील तेरी है कुरान मेरा है, मैं कुरान अपने सीने ना ला लेना वा, तू अंजील अपने सीने ना ला लै। जेड़ा झूठा होएगा अग च छाल तू ही मार दे मैं भी मार देना वा। जेड़ा झूठा होएगा सने किताब भी सड़ जाएगा, जेड़ा सच्चा होएगा सने किताब भी बच जाएगा। ईसाइयां दा पादरी दिल्ली दे चौक चो नस पिया, आंदा अगर मैनू पता हुंदा शाह अब्दुल अजीज वर्गे मरदे मुजाहिद जिंदा ने जेड़ा मसाला अंजील नू चाड़ के आया सा वो अपने बदन नू भी चाड़ के आउंदा। फिर मनो ना, इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। एक अंग्रेज ते यहूदी बैठे ने, ते अंग्रेज यहूदी नूं आंदा कोई ऐसा तरीका दस मैं मुसलमाना दे गालिब आ जावां। उदों ना मुसलमान तदाद दे लिहाज नाल थोड़े सन ते लेकिन है गालिब सन। हुण तदाद दे लिहाज नाल मुसलमान ज्यादा ने, है बोलो मगलूब ने। तुहाडे सारियां दी जिहड़ी रसी है ना अमेरिका दे हाथ च, यहूदियां दे हाथ च। वो जदों चाहते ने तुहाडे पाकिस्तान दा तेल वधा देंदे ने, चीनी वधा देंदे ने, कदी कोई चीज़ वधा देंदे ने, क्योंकि आह करज चों उन्हां कोई लैना होया, मकरूज चों यहूदियां दे होए, फिर मर्जी ते उन्हां दी चलनी। लेकिन उदों मुसलमान तदाद के लिहाज ना थोड़े सन, है गालिब सन। वो मुअज़्ज़ज़ थे ज़माना में मुसलमान होकर, हम खार हो रहे हैं तार के कुरा होकर। अज कुरान नू छड्डिया ताई ते महंगाई जान नहीं छड्डदी, कुरान नू छड्डिया ताई ते बदअमनी दा शिकार आ, कुरान नू छड्डिया ताई ते असीं मकरूज हो चुके हैं, कुरान नू छड्डिया ताई ते इस मुल्क के अंदर बदअमनी दा मुल्क शिकार हो चुके हैं। कत्लो गारत आम है, गुनाह आम ने। एक कुरान दे छड्डन दी मेन वजह है जिहड़ी कौम कुरान नू छड्ड देंदी है, अल्लाह उन्होंने मुख्तलिफ किस्म दियां इम्तिहानात ते अज़माइशां च पा देंदे ने। अज कुरान नू छड्डिया, कुरान कहंदा नमाज पढ़ो, असीं नहीं पढ़ते। कुरान कहंदा सूदी कारोबार ना करो। किन्ने लोग ने जिहड़े सूद लै भी रहे ने दे भी रहे। कुरान कहंदा बुढ़े माँ बाप की इज्जत करो, एहतराम करो। किन्ने लोग ने जिहड़े बाप नू गालियां देंदे। कुरान कहंदा ज़कात दो, नहीं देंदे। बड़े बड़े मालदार ने जिहड़े ज़कात नहीं देंदे। कुरान कहंदा यतीमां दा माल ना खाओ,
کنے لوگ نے جڑے بھتیجیاں دا حق کھاوے بھانجیاں دا حق کھا کے بیٹھے رہے یتیماں دے مالاں دے قبضہ کیتا جا رہے قرآن نو چھڑ دیتا ہے اج ہر مسلمان پریشان ہے یہودی قرآن تھلے رکھ دے اتے اپنا پیر مار دے آندہ جب تک انہاں کو قرآن موجود ہے تو انہاں تے غالب نہیں آ سکتا انگریز کی آندہ ہے یہ تے گالی کوئی نہیں مٹھی پر مسلمان نے انہاں دے گھران دے وچوں مسیتاں دے وچوں قرآن دے نسخے کٹھے کرو ایک میدان چ رکھ کے اگ لا دیندا ہے بڑا راضی بیٹھا ہے ہن انہاں دے قرآن میں جلا چھڈے نے ہن میں ان کے انہاں تے غالب آ جاواں گا صبح صبح دا ٹائم ہے مسجد دے کولوں دی ایک انگریز دا وزیر گزردا ہے مسجد دے سین دے اندر عمر 9 سال دی ہے اکھاں تو نبی نے تے اللہ دے قرآن دیاں قرآن دا حافظ تلاوت پیا کردا ہے انگریز نو جا کے دا وزیر آندا ہے تو مسلماناں تے غالب نہیں آ سکدا اے کیوں انہاں دے نسخے تے جلا لوے گا انہاں دے سینیاں چوں کون کڈے گا ہاں ویکھو نا ہن مسیتاں تھوڑیاں دے حافظ ایک وقت وہی حافظ لبنا پیندا سی حافظ تراویاں واسطے لبنا پیندا ہی ہن ایک حافظ سناندا پیچھے تین سامے کھلوتے نے مسیتاں ہی کو نہیں بولو ہاں مسجد لبنی پیندی ایک قرآن دا اعزاز ہے بچے ہی نہیں بچیاں بھی قرآن دیاں حافظاں نے بینے ہی نہیں نبینے بھی قرآن دے حافظ نے جوان ہی نہیں بڈھے بھی قرآن دے حافظ نے الحمدللہ حضرت پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ انہوں نے عمر 85-86 سال ہو گئی ہے اجے تک مسلح سناندے رہے دیکھو کتنی بڑی بات ہے بزرگ ہو گئے رہے ہر سال انہوں نے مسلح سنانا ہے ساریاں مصروفیات نو ترک کر کے اور انہوں نے دادا جی مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ انہوں دی گل منو یاد آ گئی انہوں دے ناتے نا سن لو شبان دے آخری ایام گھر آئے تے ماں دیئے پتر حافظ قرآن کو ملیا ہی تراویاں واسطے اے اماں آج لبڑ جانا ہے تے ماں بڑی آپ دیدہ ہو کے نا ہاں دیئے پتر میرا بڑا دل کردہ سی کہ بر صغیر پاکو ہنچ تیرے ورگا عالم کو نہیں تے تو کدی قرآن سناندہ نا مسلح تے تیری ماں پیچھے کھلو کے تیرا قرآن سن دی اللہ اکبر تے نال مارو بھئی تے واقعہ نہیں مولانا ابراہیم میر سیال کوٹی جیسا عالم بر صغیر پاکو ہنچ کوئی نہیں سی رات نو فتنہ جنم نہیں تا سی مولانا ابراہیم میر سیال کوٹی سویرے ہوتا جواب دے دے سن جدو مرزے نے دعویٰ کیتا نا کہ میں عیسیٰ بن کے آیا تے مرزے دے اس دعوے دا جواب حیات مسیح دی شکل چ کتاب لکھی مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ نے 1903 دے اندر شہادت القرآن جنیاں 2 جلدہ نے اس کتاب دا دباچہ پیر میر علی شاہ گولڑا شریف والے نے لکھے ہے اور وہ دباچے چ لکھ دے کہ آج تو بعد قیامت تک حیات مسیح دے کتاب لکھی جائے نہ بھی جائے تے مولانا ابراہیم میر سیال کوٹی دی شہادت القرآن ہی کافی ہے اکابرین اہل حدیث عظمت قرآن حافظ محمد یوسف مسروری صاحب حاجی محمد امین صاحب اور میرے بھائی ذرا غور کیجئے مجھے یاد آیا مرزے دیاں 2 کتاباں دا جواب تائید اسلام دے نامنا ازالہ اوہام فتح اسلام مرزے نے 2 کتاباں لکھیاں 1891 دے اندر اور وہ دیاں 2 کتاباں دا جواب سب تو پہلے جس ہستی نے دیتا ہے وہ بھی اہل حدیث عالم دین مولانا قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ انہوں نے جواب دیتا مرزیا تو کہنا میں عیسیٰ بن کے آیا لیکن عیسیٰ نے تے دمشق کے اندر منارے تے نازل ہونا ہے تو تے ہندوستان دی بستی قادیان پیدا ہوئے ہیں انہوں موت آنی ہے عرب دے اندر جنازہ مسجد نبوی دے اندر قبر نبی پاک دے قدمہ دے اندر روح بننی ہے پیغمبر دی حدیث ہے تو آنا میں اس عیسیٰ بن گیا اور تیرا مرنا تے عرب دے اندر مکے مدینے دور دی گل ہے میری پشین گوئی ہے تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا اس پشین گوئی تو بعد مرزا 1898 دے اندر
مولانا قاضی سلیمان سلمان منصور پوری نے پشین گوئی کی تھی تو مرزا 10 سال زندہ رہا تو نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. یہ سب تو پہلے کتاب دا جواب کنے دیتا ہے؟ اہل حدیث عالم دین. اور اگلی بات آؤ سامنے، سب تو پہلے بر صغیر پاک و ہند کے اندر نبی دی سیرت تے جن نے کتاب لکھی وہ بھی اہل حدیث عالم دین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ. مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ اپنی ماں نو آندے نے اماں چپ کر آنسو پونجے ماں دعا کر. پہلے روزے پہلا پارا یاد کیتا رات تراویاں ہی سنایا، دوجے روزے دوجا پارا، تیسرے روزے تیسرا پارا. فیصلہ بادیو رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے، قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے. اجے آندے ہو بھابیاں جے ولی کونی ہے تو وڈا ولی کیڑا جے؟ وہ بولتے نہیں. تھوڑے ہاں ولی وہ ہوندا ہے جڑا لکھو لا لے ادھا ولی، پورا لا لے پورا ہی ولی. اس طرح ہی ہے نا. لیکن نہیں، اس تو بڑا ولی کون ہے؟ 30 دن دے اندر قرآن پاک حفظ کیتا ہے. مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ پیر میر علی شاہ نو ملن واسطے گئے، اس علاقے گئے ملن واسطے گئے. عصر دی نماز دا ٹائم ہے، پیر میر علی شاہ آندا ہے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ نماز تسا عصر دی پڑھانی ہے، اج پیر میر علی شاہ تھوڑے مگر نماز پڑھے گا. جڑے سنہ مریدین کہن لگے لے بھابی دے پیچھے ساڈی تے نہیں ہوندی. انہاں سارے مریداں نو کٹھیاں کیتا، انہاں کہا دنیا وچ کوئی ایسا بندہ لیاؤ جن نے 30 دناں ہی قرآن حفظ کیتا ہوئے. کوئی مثال پیش کرو. ایک قرآن دا اعزاز ہے کہ پیغمبر دے دور دے اندر 10,000 قرآن دے قاری تے قرآن دے حافظ صحابہ سن، اور 1,34,000 صحابہ نے میرے نبی دے کولوں قرآن بہ کے پڑھے ہیں. اور اس قرآن دے اندر دنیا دا کوئی علم ایسا نہیں. علامہ ابن عربی لکھ دینا اپنی کتاب 70,000 علوم اللہ نے قرآن چ بیان کیتے ہیں، اور تمام کتاباں دے علوم کٹھے کر کے اللہ نے اپنے قرآن چ بیان کیتے ہیں. سائنس قرآن دے اندر ہے. اے جڑی ٹیکنالوجی تھوڑی بن رہی ہے انگریز بنا رہے ہیں، وہ قرآن دے وچوں بنا رہے ہیں. جہاز قرآن دے وچوں بنا رہے ہیں. قرآن تیرا ہے، فائدہ انگریز چک رہے ہیں. جنہ علم تاریخ قرآن دے اندر ہے، مستقبل قرآن دے اندر ہے، ماضی قرآن دے اندر ہے، ریاضی قرآن دے اندر ہے. کیڑا علوم ہے جڑا اللہ پاک نے اپنے قرآن سے بیان نہیں کی تھا؟ لیکن مسئلہ ہے اسی قرآن نو صرف پڑھنے کھانے تھے، اسی کلا نے پڑھنے واسطے رکھے ہیں، عمل کرنے واسطے نہیں، قرآن نو پڑھنے واسطے نہیں. میرے بھائیو قرآن دی تلاوت کریا کرو. جگہ دے پیر رب دی حبیب علیہ السلام فرماتے نے کیڑا بندہ ہے جڑا ایک اونٹنی گبن لینا چاہتا ہے صبح صبح؟ صحابہ کہنے لگے اللہ دے رسول کیوں نہیں اسی لینا چاہنے ہیں. فرمایا صبح صبح قرآن دی تلاوت کریا کرو. ایک ایت دے عوض دے اندر اللہ ایک اونٹنی دا ثواب عطا کر دیں گے. ایک اونٹنی گبن او دا ثواب اللہ دیں گے. ایک اونٹنی، ایک قید ایک اونٹنی، تے جنیاں ایتاں پڑھو گے اللہ انہیں ثواب عطا کریں گے. آئیے ذرا غور کیجئے، ایک قرآن جڑا ایسی اتارے ہے، قرآن شفا ہے، قرآن غذا ہے، قرآن دوا ہے. جڑے جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ پاک نے انہاں نو دنیا چ بھی عزتاں عطا کر دتیاں اور آخرت دے اندر بھی عزتاں عطا کر دتیاں. آئیے میں پیغمبر دی ایک حدیث لگا سنان، حیران ہو جاؤ گے. میرے پیغمبر دی حدیث سن لو. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا 3 بندے ایسے نے جنہاں نو قیامت دی گھبراہٹ بھی نہیں ہوئے گی. ثلاثۃ لا یہولہم الفزع الاکبر، جدوں بڑے بڑے گھبرا جان گے 3 بندے ایسے نے جنہاں نو اللہ گھبراہٹ نہیں دے گا. اگے سنو ولا ینالہم الحساب، اللہ انہاں 3 بندیاں نو بغیر حساب تو جنت داخل کر دے گا.
پہلی گل ہے انہاں نو میدان محشر چ گھبراہٹ نہیں ہوئے گی. دوجی گل ہے اللہ انہاں کو حساب ہی نہیں لے گا, بغیر حساب تو اللہ جنت دے دیں گے. تیسری گل فرمایا وہم اللہ, فرمایا مصیب من مسکن, اللہ انہاں لوکاں نو میدان محشر دے اندر کستوری دے ممبراں تے بٹھائے گا. کنیاں گلاں ہو گئی ہیں. انہاں نو میدان محشر دی گھبراہٹ بھی نہیں ہوئے گی, اللہ نے انہاں نو پوچھنا بھی نہیں, حساب بھی نہیں لینا, تے اللہ کستوری دے ممبراں دے اوتے انہاں نو بٹھائے گا. کون لوگ نے؟ 3 بندے کہڑے نے؟ فرمایا رجل قرأ القرآن, وہ بندہ جڑا قرآن پڑھدا ہے, قرآن دی تلاوت کردا ہے, دن رات قرآن پڑھدا ہے. آئیے قرآن دی تلاوت کریا کرو. قرآن پڑھن والا, قرآن دی تلاوت کرن والا, اینو قیامت دے دن میدان محشر دے اندر گھبراہٹ بھی نہیں ہوئے گی. اس بندے نو اللہ اس بندے دا حساب بھی نہیں لین گے. اگے تیجی گل اللہ اینو کستوری دے ممبر تے بٹھان گے. تے دوسرا بندہ کیڑا ہے؟ راجل اما قوما وهم راسول, او امام تے قاری, او قرآن دا قاری تے حافظ جڑا امامت کراندا ہے, لوکاں نو نماز پڑھاندا ہے, او دے مقتدی او دے تراسی نے. اللہ اس امام تے قاری دا بھی حساب نہیں لین گے, انہوں کستوری دے ممبر تے بٹھان گے. اللہ اللہ اللہ, انہوں قیامت دے دن کوئی گھبراہٹ بھی نہیں ہوئے گی. تے تیسرا بندہ کیڑا ہے؟ راجل, فرمایا لوگو المؤذن, اذان دین والا مؤذن جیڑا ہے, جیڑا مسجد دے اندر آ کے اذان دیندا ہے. آقا فرماندے نے جن نے 12 سال اذان دیتی ہے بغیر اجرت تو, قیامت روئے مؤذن آئے گا. اللہ پاک کہن گے او بانگیا جا, جنت دے دروازے کھلے نہیں, ڈائریکٹ ہی داخل ہو جا. ان مؤذن نو بھی اللہ کستوری دے ممبر تے بٹھان گے. اس مؤذن دا حساب بھی نہیں لین گے. اللہ انہوں کوئی گھبراہٹ بھی نہیں ہوئے گی. اگے آئیے نا, فرمایا جڑا انسان چاہتا ہے اللہ اللہ دنیا دے اندر ایک بندہ ہوئے جڑا قرآن پڑھ رہا ہے بہ کے, نبی علیہ السلام دی حدیث ہے. ایک بندہ ہوئے جڑا دعا کر رہا ہے. تیسرا بندہ ہوئے جڑا نفل پیا پڑھتا ہے, یہ نفلہ چ منگتا ہے, دعا کرتا بھی منگتا ہے. اللہ اللہ اللہ, ایک بندہ قرآن پڑھتا ہے منگتا نہیں, دعا نہیں کر رہا, لیکن قرآن ہی پڑھی جا رہا ہے. جگہ دے پیر فرماندے نے جڑا منگتا ہے دعا کرتا ہے وہ منگتا پیا تے رب نے دینا ہے. ایک بندہ نفلہ چ منگتا پیا, ایک بندہ قرآن پڑھی جا رہا, فیصلہ بادیو دعا نہیں کر رہا. آقا فرماندے نے قرآن پڑھن والے نو اللہ بغیر منگن تو ہی عطا کری جا رہا ہے. سبحان اللہ. نبی علیہ السلام دا ایک صحابی آیا, کہنے لگا اللہ رسول میرا جڑا چھوٹا بھائی ہے نا وہ گھر چ قرآن ہی پڑھی جاندا ہے, تو انہوں بلا کے کہو میرے نہ کوئی کام شام بھی کرے, سویرے قرآن پڑھ لیا کرے. نبی علیہ السلام فرماتے ہیں اور میرے آپ پروانیاں, تیرا چھوٹا بھائی گھر چ قرآن پڑھدا ہے, او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہے ہیں. یا میں نہ کیا کرو میں اسرا تے میں یہ تے میں وہ. اگر تھوڑی بیوی گھر چ قرآن پڑھ دیئے, تہجد پڑھ دیئے, نوافل پڑھ دیئے, اللہ او دے قرآن پڑھن دی وجہ تو تھوانو رزق دیتا ہے. پر بیوی نیک ہوئے تو پھر ہی ہے, بول دے نہیں, بیوی خدمت گزار ہوئے, نیک ہوئے, پھر ہی گل بن دیئے. آئیے میں آگے چل رہا, ایک حدیث اور سن لو, بڑی کمال دی حدیث ہے. نبی دا ایک صحابی آیا, قرآن پڑھیا نبی علیہ السلام کو, حدیث دے چند سبق پڑھے, گھوڑے تے سوار ہویا تے واپس جا رہا ہے. اگے جا کے نا گھوڑے تو ڈگا, او دا منکا ٹوٹا, جان نکل گئی. نبی علیہ السلام ویندے نے, بھائی آپ نے فرمایا انہوں اٹھا کے انہوں لے آؤ گئی. یہ دین دا طالب علم سی, قرآن سکھنا آیا سی. آپ نے او دے سر نو نا اپنی گوچ رکھیا, گوچ تے نال ہی آقا پیچھے ہٹ گئے. صحابہ نے اللہ رسول نے سر نو تو گوچ تے رکھیا ہے تے پیچھے کیوں ہٹ گئے؟ فرمایا دین دا طالب علم ہے نا, قرآن پڑھنا آیا سی, حدیث پڑھنا آیا سی, تے جنت دے فرشتے جنت دے وچوں لے آ کے نا پھل اے دے منہ چ پا رہے نے. میں پیچھے تاں ہٹیا کہ میں محمد وچ رکاوٹ نہ بن جاواں.
یہ کوئی چھوٹی گل نہیں ہے جڑے صفاں دے بہ کے نگے نگے طالب علم پڑھتے ہیں نا اللہ انہاں دے پیراں تھلے آسمان تے نوری ملائکہ اپنے پر وچھاندے نے اور ہواواں چڈن والے پرندے انہاں واسطے بخشش دی دعا کردے نے سمندراں چ مچھیاں انہاں واسطے بخشش دی دعا کردیاں کیڑیاں اپنیاں بلاں دے اندر انہاں واسطے بخشش دی دعا کردیاں نے سبحان اللہ سبحان اللہ میرے بھائیو آئیے ترجمہ بھی ہو جائے او دے لباں اُتے رب بولدا ہے ترجمہ ہو جائے وہ بول دے نہیں او دے لباں اُتے رب بولدا ہے سونا رحمت موتی رولدا ہے اُدا بولنا یارو کو قرآن آیا کائنات دا کلا امام آیا تے گل بڑی پیاری ہے لوگی پوج دے سن پہ قبرانو نالے شجرانو نالے حجرانو انہ در در دے پجاریانو ایک در تے سونا جھکانا آیا اللہ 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 پھر میں کیوں نہ کہہ دیا اپنیاں دیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں دے وچ پورے اجاندہ سی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا آئیے ذرا غور کیجئے پھر میں کہ بھی پڑھا اللہ اکبر کبیرہ ایک کون لوگ نے جنہاں نو اللہ پاک نے اپنے قرآن دی وجہ تو عزت دتیاں قرآن آیا جڑے بتاں دے پجاری سن اللہ دے پجاری بن گئے قرآن آیا جڑے بدکار تے زانی سن وہ لوکاں دی عزتاں دے محافظ بن گئے جدوں قرآن آیا قرآن پڑھیا گیا جڑے لوگ راہزن سن اور رہبر بن گئے جڑے لوگ چور تے ڈاکو سنو مفسر قرآن بن گئے یہ اللہ دے قرآن دی تاثیر ہے اور میں صحیح بخاری دا ایک واقعہ لگا سنا دیا حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ عنہ عمر انہاں دی 6 سال تے انہاں دا دل کردا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں عمر کنی 6 سال تے نماز تہجد دا شوق ویکھو کیڈا بڑا ہے عمر 6 سال ساڈے بچیاں جڑے 6 سال دے نے انہاں نوں پتہ ہی نہیں انہاں نوں البتہ موبائل دا ضرور پتہ ہے ابے دا موبائل کتے خراب ہو جانا نا باورا ادھر میرے حل کرے نا ذرا میں تینوں ہنے ٹھیک کر دینا کیوں بھی اللہ اکبر لیکن پوچھو پتر نماز ہوندی ہے ابا جی وہ تے نہیں ہوندی کھانا کھان دی دعا ہوندی ہے نہیں باتھ روم دی جان دی دعا ہوندی نہیں سون دی دعا ہوندی نہیں ادھر 6 سال دی عمر تے شوق نبی دی نماز تہجد ویکھاں آقا نماز گھر پڑھدے نے تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اسی دوران میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی تے میں کہا خالہ جی جدوں خالو جی دی واری تھوڑے حل ہوئے نا تے مینوں ضرور دسیا جی کیوں جی حاجی راشد صاحب کھلو ہی رہے ہو بہ جو اچھا اللہ مزہ آ رہا ہے حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی عنہما آندے نے میں خالہ دے کر خالو جی آ گئے ہن خالو بھی بن گئے نا کہ چچا زاد بھائی بھی سن نبی علیہ السلام تشریف لے آئے تھوڑی دیر بعد ادھی رات نو آقا اٹھے لوٹے جی پانی پایا آپ نے وضو کیتا ہے مسواک کیتی وضو کیتا ہے نفل نیت لے آندے نے عمر 6 سال دی ہے میں نبی دا قیام وینا پیا آپ تے رکوع سجود وینا 2 نفل پڑھتے نے آپ لیٹ جاندے نے تھوڑی دیر گزری پھر آقا علیہ السلام اٹھے اوویں ہی لوٹے چ پانی پایا اوویں ہی وضو کیتا ہے پھر نفل نیت لے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں بھی وضو کر کے جگاں دے پیر دے کھبے پاسے آن کے کھڑا ہو جانا وا اللہ اللہ تے میرے پیغمبر نے ادھر میرے ال ویکھو ایتھوں کن تو پھڑیا تے بیک سائڈ تو اپنے سجے پاسے کیتا ہے آندے نے 2 نفل نبی نہ کھلو کے پڑھے زندگی چ اتنا مزہ نہیں آیا جنہ پیغمبر نہ کھلو کے نماز پڑھن دا مزہ آیا
آقا جدو فارغ فرمایا وے عبداللہ جدو امام دے مقتدی کلا ہوئی امام دے سجے پاسے کھلونا ہے کھبے پاسے نہیں کھلونا. یہ حدیث ساری زندگی مینوں نہیں بھولی. وہ جڑا لوٹا سی نا پانی والا جڑا بار بار بھرنا پیندا ہے, عبداللہ بن عباس فرماتے نے میں بھر کے نا اوتھے ہی رکھ دیتا تے آپ اٹھے تے ویکھیا لوٹا بھریا. میمونہ تو بھریا؟ اللہ رسول میں نہیں بھریا, بچے نے بھریا ہوئے گا. تے جگاں دے پیر نے ہاتھ چک لے, ویکھو لوٹا ہی کام کر گیا. بول دے نہیں اس طرح ہاتھ چک لے آندے نے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے, دین دی سمجھ دے دے. سبحان اللہ. آندے نے نبی نے دعا کی تھی. یہ ہن اتھوں شیکے بھی نکل دی ہے نا, بچے تھوڑی خدمت کرن, بزرگاں نو چاہیے انہاں نو دعاواں دین. بول دے نہیں دعاواں دیا کرو اپنے بچیاں نو. باپ دی دعا اولاد دے حق چ اللہ رد نہیں کردے. جڑے باپ ہو اپنے بچیاں واسطے دعا کریا کرو. تے جڑی اولاد ہے نوجوان بیٹھے نے جدو باپ تے ماں زندہ ہون ادو دعاواں کراؤ, تے جدو مر جان پھر انہاں واسطے دعاواں کرو. اے حق ہن نبی علیہ السلام نے دعا کی تھی. اللہ نے عبداللہ بن عباس نو 12 سال دی عمر چ مفسر قرآن بنا دیتا ہے. ایویں دی تفسیر کردے سن کہ کوئی صحابی بڈھے تو بڈھا بھی ایویں دی تفسیر نہیں سی کردا. تے حضرت عمر نے جب مفسر قرآن بنے نا تے حضرت عمر نے انہاں نو اپنا مشیر خاص بنا لیا. مشیر خاص دا عہدہ بڑا بڑا ہے. تے صحابہ نے اعتراض کیتا. حضرت خالد بن ولید دیگر صحابہ. خالد بن ولید کون نے جنہ 120 جنگاں لڑیاں نے. 87 زخم حضرت خالد بن ولید دے جسم تے تیراں تلواراں دے سن. پوری زندگی میداناں چ لڑدیاں لنگ گئی تے جدو موت آئی تو بستر تے آئی. اللہ اکبر. شہادت دی موت نہیں, تبھی موت فوت ہوئے. تے خالد بن ولید نے عمر یار ہے کی کیتا ہی آ نکے دے بچے نو ایڈا وڈا ہوتا دے چھڑے. اللہ اکبر. حضرت عمر بن خطاب فرماتے ہیں جڑے جڑے گلاں کردے ہو نا وہ سارے مسجد نبوی چاہیے. سارے صحابہ جمع ہوئے, مسجد نبوی فل ہو گئی. حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ إِنَّهُ كَانَ تَوَّابًا. اس سورت دی تفسیر بیان کرو وی کی ہے. کوئی اس سورت دی کچھ تو تفسیر بیان کردا ہے, کوئی کردا ہے. اینڈ تے حضرت عمر بن خطاب فرماندے نے عبداللہ اس سورت دی تفسیر بیان کرو. عبداللہ بن عباس فرماندے نے اس سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی ہے. جدو یہ تفسیر بیان کرتی دو لفظاں جی خالد بن ولید وچ اٹھے کہنے لگے جناب میں اپنے الفاظ واپس لینا. ادھروں صحابہ اٹھے میں اپنے الفاظ واپس لینا, ادھروں ایک صحابی اٹھے میں اپنے الفاظ واپس لینا. تے نال ساڈا مطالبہ ہے کہ مسجد نبوی دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے, او دے اندر قرآن دا علم تے تفسیر پڑھان واسطے 12 سال دا لڑکا عبداللہ بن عباس پڑھائے. اے سانو قرآن دی تفسیر پڑھائے گا, اسی چٹیاں داڑیاں والے صحابہ دے کو قرآن دی تفسیر پڑھاں گے. اے جے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویذو بہ آخرین. جڑے جڑے قرآن دے نال مل گئے او چل دے زمین تے نے, انہاں دیاں جُتیاں دا کھلاک جنت چ جا رہا ہے. سبحان اللہ. جڑے قرآن نہ لڑی چ لگ گئے نا اللہ نے انہوں دنیا کی مقام عطا کر. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما. یار جننے بھی قرآن دے قاری نے انہاں دی عزت توقیر کیوں کر دے؟ حافظ احمد صاحب نے قرآن سنایا, انہاں دا ادب کیوں کرنے, انہاں دے سینے چ قرآن ہے. میرے استاد محترم قاری آصف اقبال صاحب تشریف فرمان ہے, اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی دے. انہاں دی عزت احترام ادب کیوں کرنے ہیں کہ قرآن دے قاری نے. میرا ادب کیوں کر دے ہو, میرے واسطے دعاواں کیوں کر دے ہو,
میرے سینے چ اللہ دا قرآن ہے، ورنہ میرے ورگے تے کئی پاؤندے پھردے نے، انہاں نوں کوئی چاہ دی پیالی نہیں پوچھدا، بول دے نہیں اللہ۔ لیکن اللہ دے قرآن دے خادم کتے انہاں واسطے ناشتے، کتے روٹیاں، کتے سریاں دا انتظام، یہ قرآن دی برکات نے۔ کیوں جی حافظ صاحب؟ حافظ عاطف صاحب سانو سرگی کراندے نے 3 بجے ہی کھانا شروع کرنے ہیں تے 1 گھنٹہ ہی کھاندے ہی رہنے ہیں، کبھی کوئی چیز آ رہی ہے، اللہ انہاں دے دسترخوان نوں اور وسیع کرے، اچھی کہہ دیو آمین۔ علماء دی شوق اور ذوق نہ مہمان نوازی کرنا او لوگ کردے نے جنہاں دے وڈیرے علماء دے ادب کردے نے، انہاں دے بیک سائڈ تے انہاں دا کوئی وڈا جڑا علماء نہ پیار کردا ہے۔ ورنہ اج تے تھانوں پتہ ہے، میں ایک تھاں تقریر کرن گیا، انہاں کہا جی ہاں مولوی نوں کہا تنخواہ 10 کنی لینی ہے پر روٹی تو اپنی کھانی ہے۔ اس طرح ہی ہے نا، روٹی کھان تو ساڈے گھروں خسرے کھا جان، ڈوم کھا جان، کنجر کھا جان، پر مولوی نہ کھائے، بول دے۔ تے نبی علیہ السلام نے فرمایا سی ابو ذر تیرا مال کھان تے نیک لوگ کھان، اللہ دے رسول دا کی فائدہ ہوئے گا؟ فرمایا جدوں روٹی کھان گے نا تیرے گھروں تے وہ ہاتھ اٹھا کے تیرے واسطے دعا کرن گے، تے اللہ انہاں دی دعا نوں رد نہیں کرتا۔ اس واسطے میرے بھائیو آئیے اج دی رات کا ایک پیغام ہے کہ اپنے بچیاں نوں قرآن دے، بولو دے صحیح یار، انجینئر بناؤ میں کو منکر نہیں، ڈاکٹر بناؤ میں کو منکر نہیں، بولو انہاں نوں وکیل بناؤ، جج بناؤ، میں کدوں کہنا کہ نہیں بنانا چاہیے، لیکن انہوں جج بنایا ہے، وکیل بنایا ہے، انہوں تو انجینئر بنایا ہے، تیری میت اگے پئی ہے، تیرے بچے نوں جنازے دی دعا بھی نہیں ہوندی، تیرے لکھاں لگے کس کھاتے چ گئے؟ اگلے دن ایک ڈاکٹر ہے میرا MBBS سی یار سی، وہ فوت ہویا، وہ دا پتر بھی اگوں MBBS، ہن پیو دی میت کو کھلو کے پتہ کی آندا ہے ابا دنیا دیاں ڈگریاں تے دے کے ٹر گیا، جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ یہ لکھاں لگے کس کھاتے چ گئے؟ یار وہ بندہ کتنا خوش نصیب ہے جدی میت اگے پئی ہے تے پتر رو رو کے دعاواں کر رہے ہیں۔ دسو نا، تفسیر کبیر دے اندر امام رازی لکھ دے نے حضرت عیسیٰ علیہ السلام صحیح سند نال قبرستان چو گزر دینے پے، ویکھیا ایک قبر دے وچوں اگ شولے پئی مار دی ہے، اللہ میری آنکھ نے اج تک ایویں دی اگ نہیں ویکھی، اللہ اللہ اللہ۔ فرمایا عیسیٰ جدو واپس آؤ گے پھر دساں گا۔ واپسی آئے، قبر دی نار گلزار بن گئی ہے، اللہ اکبر کبیرہ، اللہ جاندیاں نار اوندیاں گلزار، نار کیوں بنائی؟ فرمایا یہ نہیں دسنا میں نار کیوں بنائی، یہ دے گناہ کی سنانا، میں یہ دسنا عیسیٰ کے گلزار کیوں بنائی، یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، آج دے بچے نے توتلی جی زبان چو بسم اللہ پڑھی ہے، اے دے بچے تے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے ہیں۔ بچہ بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے، بچہ حافظ قرآن بن جائے، بول دے نہیں ہونا۔ اور ایک قرآن دی تلاوت بلا ناگا کرو، صحیح گل جی، بلا ناگا۔ تھوڑے فیصلہ آباد دا واقعہ ہے کہ ایک مولوی صاحب دی ایک افطاری رکھی تے او نا کول ریال پے سن، انہیں پھڑ کے نا قرآن کول پیا سی، اودے چ رکھ دیتے ریال، افطاری دا ٹائم سی، ریال وہ قرآن پھڑ کے انہیں باری چ رکھ چھڑے۔ وہ ہن بعد جنہیں افطاری کرائی نہ لے، مولوی نالے افطاری کر گئی تے نالے ساڈے ریال بھی لے گئے، انہیں پورا سال دا توا لایا، سال بعد انہیں پھر سد لیا، انہیں پھر وہ بھی پیسے کول رکھے، لیکن وہ قرآن نہیں سی پیا۔ انہیں کہا بھئی تھوڑے پیسے پے نے، وہ کہنے لگے مولوی صاحب پچھلے سال لے گئے جو ہون بھی لے جو۔ تو مولوی صاحب چیخا مار کے رون لگ پے اچھی اچھی رون لگ پے۔ انہوں نے پوچھا مولوی صاحب روندے؟ انہوں نے کہا روندا میں اس وجہ تو نہیں کہ تساں میرے تے بدگمانی رکھی ہے پورا سال، رون منو اس گل دا آ رہا ہے کہ پورا سال ہو گیا، وہ سامنے باری چ قرآن پیا، تو ہاں قرآن تھل کے ہی نہیں ویکھیا۔ ساڈے گھراں چ قرآن پورا سال پہ اتنے مٹی پئی رہندی ہے، نہیں پڑھتے۔ ہے ہن رمضان چ قرآن پڑھیا ہے، پورا سال چھٹی ہے، قرآن نہیں پڑھنا۔ نبی علیہ السلام نے صرف رمضان چ قرآن دی تلاوت کی ہے، بعد چ نہیں کی تھی۔ نبی علیہ السلام نے صرف رمضان چ روزے رکھے نے، پورا سال چھٹی۔ اور بھئی رمضان تو علاوہ نبی نے 6 روزے شوال دے رکھے نے، ایام بیز ہر مہینے دے 3 روزے رکھے نے،
پھر سوار جمعرات دا روزہ نہیں چھڈیا، یکم ذوالحج تو 9 ذوالحج تک آپ نے روزے نہیں چھڈے، شعبان دا پورا مہینہ روزے رکھے نے، یوم عاشورہ یوم عرفہ دا روزہ رکھے ہے، نبی علیہ السلام نے پورا سال روزے رکھے نے، صرف رمضان کی نہیں، رمضان کی قرآن نہیں پڑھیا پورا سال پڑھیا ہے، رمضان کی دعاواں نہیں کیتیاں پورا سال کیتیاں نے، رمضان کی اللہ دے راج خرچ نہیں کیتا پورا سال کیتا ہے، رمضان کے اندر ہی چگلی غیبت گالی تو پرہیز نہیں کیتا پورا سال کیتا ہے۔ وہ تو آواز آؤندی ہے رمضان جیسی زندگی تو بنا لے، عید جیسی موت میں دے دیا۔ بول یہ قرآن دی برکت ہے اور یہ دی عظمت ایک اور حدیث سن لو، حیران ہو جاؤ گے۔ فتاوی دین الخالص دی جلد نمبر 6 ہے، مولانا امیر پشاوری حافظہ اللہ انہوں نے انہاں لوکاں دا ذکر کیتا ہے جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی نہیں کھاندی۔ اللہ دا قرآن پڑھن والے انہاں دے اندر انبیاء دے وجود نے، شہداء دے وجود نے، اولیاء دے وجود نے، انہاں دے وچ قرآن دا حافظ قرآن دا قاری بھی ہے، دنیا تو فوت ہوندا ہے۔ وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کر دے نے، زمینے تیرے اندر میرے قرآن دا قاری آ رہے ہیں، ایدہ گوشت نہ کھائیں۔ زمین سے بول کے آنی اللہ میں کیویں کھا سکنی ہے، دے سینے تے تیرا قرآن ہے، اور جدے سینے قرآن ہوئے انہوں قبر دی مٹی بھی کھاندی نہیں تے انہوں جہنم دی آگ کیویں کھائے گی؟ بولو جنہوں قبر دی مٹی نہیں کھاندی قرآن دے حافظ دے قاری نو فیصلہ بادیو انہوں جہنم دی آگ کیویں کھائے گی؟ اگر چاہتے ہو مرن تو بعد، اور منو صحیح ترغیب و ترہیب دی ایک حدیث یاد آئی، علامہ البانی رحمہ اللہ نے اس حدیث نو صحیح کیا، اپنے خاندان دے 10 بندے جنہ تے جہنم دی آگ واجب ہوئے گی، قیامت دے دن قرآن دا حافظ انہاں 10 دی سفارش کرے گا، قرآن دے حافظ دی سفارش دی وجہ تو قیامت دے دن انہاں 10 نو اللہ جنت دا ٹکٹ عطا کر دے۔ دیکھو کتنی بڑی بات ہے، اس واسطے قرآن کہندا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ میں قربان جاواں اے قرآن جیڑا ہے جس ہستی مقدس سے نازل ہویا ہے، اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ قرآن میں تیری عظمت تو قربان جاواں جدے سینے تے قرآن آیا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع تے قدم جا چمانی ہو جائے سب سامی اتے فضل غفار دا نام محمد والا جے نہیں اعتبار چلو مکہ شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ہر
ملکوں پہنچن جوان ضعیف نہیں کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا تے گل بڑی کمال ہے اللہ والے نے موتی پرو دیتے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے سب تو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے آوے کو نام سرکار دا نام محمد والا تکبیر شان قرآن عظمت قرآن سید عبدالغنی شاہ صاحب شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب اللہ دا قرآن پڑھنا تے کمال کر دینی قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدًى وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ قُلْ أَرَأَيْتُمْ إِنْ جَعَلَ اللَّهُ عَلَيْكُمُ اللَّيْلَ سَرْمَدًا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ يَأْتِيكُمْ بِضِيَاءٍ أَفَلَا تَسْمَعُونَ قُلْ أَرَأَيْتُمْ إِنْ جَعَلَ اللَّهُ عَلَيْكُمُ النَّهَارَ سَرْمَدًا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ يَأْتِيكُمْ بِلَيْلٍ تَسْكُنُونَ فِيهِ أَفَلَا تُبْصِرُونَ نال قدرتاں نرم انگوریاں نو سخت زمین چو بار لیا نوالا پھر تنا تے ٹہنیاں کر پیدا پتھر چھان دے لئی بنا نوالا اس ہر ایک رخ نو ویکھ لو غور کر کے وکھو وکھرے پھل لگا نوالا فیصلہ بادیو اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر اینو جاندا کلا آسمان والا سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتھر نہیں بنا سکتا پتھر جے ٹہنی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نہیں لا سکتا کاف کن دیا منزلہ اجے پئی لیاں سن جدو
میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے کوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش کوئی ہوئی سی سب سام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اچھا کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے اور تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاویں لکھ ہنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے پانی تے زمین نو کھلار چڑھیا بدلاں چو پانی دا فوارا کٹیا سمندراں چو کٹے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب ویکھو کر ہے کمال چڑھیا ایک ایک دانے وچوں سٹا کٹیا زمیندار کٹھے کیتی جاندے گول نے سارے اختیار میرے اللہ کول نے او بندیا تو چھڈ دے اوے جھوٹ بولنے سارے اختیار میرے اللہ کول نے چیڑی تے ممولے بھی شکارے رب نے مورا اتے رنگ کی ویچارے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے بندے تو رب نالو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے یار اور بس کر دو گلو شاہ تو نہ مراداں منگی نہیں ساڈے علاقے نا گلو شاہ دی منڈی لگدی ہے 2008 چوتھے آیا سیلاب وہ لوکاں دے ڈنگر بھی بابا جی رڑ گئے بول دے نہیں تے لوکاں دیاں مٹھیائیاں بھی رڑ گئیں مٹھیائیاں بھی ڈنگر بھی جلیبیاں بھی گلو شاہ تو نہ مراداں منگی نہیں جدی اپنی رڑ گئی منڈی نہیں پانی وڑ گیا وچ چکھنڈی نہیں انہیں دتیاں دکاناں تار نہیں ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار اوتھے نہیں رہنا جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نہیں لڈو پیڑے جلیبیاں تریاں نہیں پر پاپے ہرانا اٹھ گئے جلیبیاں ادھر بابا کر دیاں پھر لڈو ادھر بابا کر دے پھر پر بابے ہرانا اٹھ گئے کھڑیانی ڈنگر رڑ گئے سی کئی ہزار ایتھے نہیں رہنا تو او دیتے رکھ تسلانی جے دیوے تے دیندائی اللہ نی او دا کدی بھی نہ چھڑی پلانی تیرا ہو جائی گا بیڑا پار ایتھے نہیں رہنا اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو اللہ قرآن دا اس مسجد دے بانی حاجی عبدالستار صاحب اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے اللہ انہاں دے اہل خانہ دیاں قبراں نو بھی جنت دیاں کیاریاں بنائے اونچی کہہ دیو آمین اللہ تھوڑی بیوی نو بھی صحت دے جڑے مسجد دے خادم نے نوکر نے اللہ دے گھر دا دھیان رکھ دے نے میاں عبدالرؤف صاحب حقانی اللہ انہاں دی اہلیہ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے انہاں نو بھی اللہ صحت دے اور مسجد دی خادمی اللہ انہاں دی قبول کر لے اس طرح شیخ امین صاحب ساڈے بزرگ نے اللہ انہاں دی اہلیہ ساڈی اماں جان نو ایویں صحت والی لمبی زندگی عطا فرمائے شیخ امین صاحب دے بھائی ناصر صاحب
اللہ تعالیٰ انہوں نے نیک صالح اولاد عطا فرمائے، اچھی کہہ دو آمین۔ باقی سارے بھائیاں دیاں بچیاں نو اللہ حافظ قرآن بنائے، بیٹیاں نو قرآن، جنہاں نو نریاں بیٹیاں دیتیاں نے اللہ نیک بیٹے عطا فرمائے۔ اپنا جڑے فوت شندگان نے ساڈے عزیز و اقارب حاجی سلیم صاحب دی بیٹی، اس طرح ہور بھی دیگر جنہاں نو اللہ نے اولاداں نہیں دیتیاں نیک اولاداں عطا فرما، جنہاں نو نریاں بیٹیاں دیتیاں نے اللہ بیٹے عطا فرما، اچھی کہہ دو آمین۔ ہن دعا کر لو انشاءاللہ تعالی۔ ہے جی جڑے انہاں دے ماموں فوت ہو گئے نے انہاں واسطے سارے واسطے دعا کرو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عبادہ المرسلین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ حامد بھائی دے کاشف بردر اللہ سن اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے، جنہ دے جو عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرمائے، اللہ سب دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عبادہ المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ارشاد شاہ جن ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، میرے اللہ انہاں دی بخشش فرما، میرے اللہ جنہاں نو نیک بیٹے دیتے نہیں اللہ قرآن دے دائی اور قرآن دے اللہ مبلغ بنا۔ اللہ میرے بھائی بلال دے بچیاں نو قرآن دے حافظ قرآن دے قاری بنا، بھائی حامد صاحب بھائی عاطف صاحب دے بیٹے اور بیٹیاں نو دین دے مبلغ بنا، اللہ بیٹیاں نو قرآن دیاں قاریہ بنا، میرے اللہ جنہ نو اولاداں دتیاں نہیں اس مجمع چ سارے دیاں اولاداں نو نیک بنا، اللہ ساڈے بچیاں نو قرآن دے قاری قرآن دے حافظ بنا، میرے اللہ ساڈے بھائی کاشف دی قبر نو جنت دی کیاری بنا، اللہ اس مسجد دے بانی دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما، میرے اللہ بھائی بلال دے والدین دیوں صحت والی لمبی زندگی عطا فرما، اللہ میرے امی ابو جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا، اللہ جتھے میرے ماں باپ آرام کر رہے نے اللہ انہاں دیاں قبراں تے میرے چاچو دی قبر تے اللہ کروڑاں رحمتاں نازل فرما، اللہ میری اہلیہ دی قبر نو بھی جنت دی کیاری بنا، اللہ تیری نیک بندی جتھے ستی ہے اللہ دی قبر نو اپنے نور نہ منور فرما، اللہ میرے بھائی عبدالحفیظ صاحب دی زندگی دے گناہاں نو معاف فرما، اس مرد مجاہد نے کنے سال تک بچیاں نو بخاری پڑھائی اللہ قبول فرما، میرے اللہ اے جننے تیرے بندے آئے بندیاں آئیاں عرشاں دے شاہا، اللہ اے چٹے والا والے بھی بیٹھے نے اللہ جنہ دیاں جوانیاں تیرے دین دے اندر صرف ہو گئیاں، اللہ نکے نکے بچے بھی بیٹھے نے جوان بیٹھے نے بوڑھے بیٹھے نے، اللہ تیریاں بندیاں آئیاں نے اللہ سب دانا قبول فرما، میرے اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں، اللہ ساڑھے گناہوانو معاف فرما، میرے اللہ حافظ عاطف صاحب اللہ اس مرد مجاہد دے رزق دے اندر برکات نازل فرما، میرے اللہ میرے بھائی بلال صاحب اللہ حامد صاحب بھائی ناصر صاحب اللہ انہیں چون بھائیاں دے رزق چ برکتاں عطا فرما، اللہ انہاں دے کراں دے اندر اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرما، اللہ انہاں دے تایا جان حاجی سلیم صاحب اللہ انہاں دے رزق چ بھی برکات نازل فرما، میرے اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے آئے اللہ سب داؤنا قبول فرما، اللہ اس مجمع چ جنہیں دکھی نے اللہ سارے آندے دکھانو دور فرما،
تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وخا دے تو آیا تیرے در تے میں روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے اللہ اسی تیرے در تے آئے ہاں روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے ہاں موڑ موڑ کے سر سجدے چ سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ایک خیر دا چٹکا پا دے تو تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ عرشاں والیا تیرے در جیا در کوئی ہور نہیں تیرے اگے منتاں نے ساڈا کوئی زور نہیں ساڈے گناہاں دی گٹھری پھول نہیں جا بخش دیتا ہے فرما دے تو اللہ جا بخش دیتا ہے فرما دے تو ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو اللہ ہن سختی نہ کری میرے تے اللہ می رحمت والا پا دے تو اللہ بڑے بڑے دکھی اس مجمع چ بیٹھے نے تیرے بندے بندیاں اللہ انہاں دے دکھاں نو سکھائی تبدیل کر دے اللہ جڑے کاروباری وجہ تو پریشان نے اللہ کاروبار ہے نہیں کاروبار اللہ مندے پڑ گئے کوئی اپنے کاروبار دی وجہ تو پریشان ہے کوئی گھریلو پریشانیاں چ مبتلا ہے اللہ سب دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے مولانا رفیق مدن پوری صاحب اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا ساڈے پائی صدیق مدن پوری صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جن حاجی راشد صاحب اللہ انہاں دے پائی تے انہاں دے والد دی قبر نو جنت دی کیاری بنا میرے اللہ جنہیں میرے دوست نے پائی عمران صاحب نے اللہ انہاں دے رزق مالو جان چوی برکات نازل فرما اللہ میرے پائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما صدیقی صاحب دے والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے اللہ میرے استاد محترم قاری آصف اقبال صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جنہیں اس مجمع چاہے کوئی بے اولاد نیک اولاد نصیب فرما اللہ جنہاں نو نریاں بچیاں دتیاں نی نیک بیٹے عطا فرما اللہ میرے بیٹیاں نو بھی نیک بیٹے عطا فرما اللہ میرے بیٹیاں نو 3 بیٹیاں دتیاں نی نیک بیٹے عطا فرما اللہ اے رلوی بارش پا دے اللہ رلوی بارش پا دے اللہ جنہ دیاں بیٹیاں نے نیک بیٹے دے دے اللہ جنہ دے بیٹے نے نیک بیٹیاں عطا فرما بہت پسینہ آ گیا ان میں نو اللہ یاسر بیٹا لاہوروں آیا اللہ دی جوانی چ برکتاں عطا فرما اللہ جننے دوست احباب ساڈے عزیز و اقارب شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ جڑے عزیز و اقارب شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما میرے اللہ جتنے ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشن ہار کوئی نہیں عرشاں والیا ساڈے گناہاں نو نیکیاں چ تبدیل فرما میرے اللہ ساڈیاں گناہاں نو نیکیاں چ تبدیل فرما میرے اللہ ساڈے والدین جنہاں دے حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا
اللہ قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما اللہ قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما اللہ قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما اللہ قبر دے سپ تے ٹھوئے بڑے زہریلے نے اللہ قبر دے سپ تے ٹھویاں کولو سانو بچا اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما ربنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما ہاں جی ساڈے عزیز نے محسن صاحب اللہ انہاں دے بیٹیاں نو بچیاں نو اللہ شفا عطا فرما اللہ جنہ دے عزیز و اقارب بچے نوجوان بوڑھے ماواں بہناں بیمار نے اللہ شفاواں عطا فرما میرے اللہ اس پروگرام نو اپنی بارگاہ قبول و منظور فرما حافظ احمد صاحب دا اللہ قرآن سنانا جنہاں نے پیچھے کھلو کے سنے اللہ قبول فرما میرے اللہ ساڈے سارے دیاں گناہاں نو معاف کر کے اللہ سیئات نو حسنات چ تبدیل فرما میرے اللہ جنہاں ساتھیاں نے تیرے گھر دا دھیان رکھ دینے اللہ انہاں دے جنت چ درجات بلند فرما میرے اللہ جتنے مسلمان دنیا چ رہ کے اللہ تیری بغاوت کر رہے نے تیریاں نعمتاں دتیاں ہوئیاں کھا کے اللہ انہاں مسلماناں نو اپنے دین دا تابعدار بنا اللہ انہاں مسلماناں نو دین دا تابعدار بنا میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ